اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح سی سورہ مریم دا اج انشاءاللہ الرحمن تعارف پڑھاں گے، جڑی اساں سورت شروع کرنی ہے وہ سورہ مریم ہے، اور اس دے نام دی وجہ اے وے کہ اس دے اندر حضرت مریم علیہ السلام دا تفصیلاً ذکر کیتا گیا ہے، اس وجہ کر کے سورت دا نام مریم رکھ دیتا۔ اس دے اندر 6 رکوع نے، 98 آیات نے، اور اس دے کلمیاں دی تعداد 780 ہے۔ مکہ دے 2 مشہور سیاستدان عمر بن العاص اور عبداللہ بن ابی ربیعہ، انہوں نے نجاشی دے دربار دے اندر جا کے اپنی سیاست وکھائی۔ جو مسلمان مکہ تو ہجرت کر کے حبشہ دے اندر گئے سن، حبشہ وچوں انہاں نوں نکالن دی کوشش کیتی، نجاشی نوں جا کے بڑیاں گلاں دسیاں، مگر نجاشی اس گل تے آمادہ نہ ہویا کہ میں انہاں مسلماناں نوں اتھوں حبشہ چوں نکال دیاں۔ آخرکار جدوں انہاں دونوں سیاستداناں نے ویکھیا کہ یہ مسلمان مہاجرین حبشہ چوں نہیں نکل سکتے، کوئی بھی ایسا حربہ نہیں رہا جڑا اساں استعمال نہیں کیتا، آخر دے اتے جا کے انہاں نے کہا کہ اس طرح کرو نجاشی نو کہ تسی مسلماناں دے کولوں جناب مسیح دے متعلق کچھ سوال کرو سا کہ تہاڈا کی عقیدہ ہے مسیح دے متعلق۔ مسیح آندے نے جناب عیسیٰ علیہ السلام کو، عیسیٰ علیہ السلام دے متعلق تہاڈا کی عقیدہ ہے، مریم دے متعلق تہاڈا کی عقیدہ ہے؟ انہاں کہا کہ جے اگر مسلمان اپنے عقیدے دے مطابق اس گل نو بیان کرن گے تے پھر نجاشی نے آپ ہی جیڑا انہاں نو کٹ دینا ہے، پیچھے تے ضرورت ہی نہیں بچنی۔ مسلمانوں نو بلایا گیا، نجاشی بادشاہ نے کہا کہ جناب تسی حضرت مسیح دے بارے دے اندر اپنا عقیدہ بیان کرو۔ جدو اینی گل سنی تے جناب حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ بغیر حال و حجت تو، بغیر چچکن تو، بغیر کوئی گفتگو کرن تو سورہ مریم دا دوسرا رکوع انہوں نے پڑھنا شروع کر دیتا، اور پھر کون؟ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ نے، جنہ نے قرآن پڑھنا بھی حضور دے کولوں سکھیا ہوا ہے، جنہ نے قرآن دی تفسیر بھی نبی دی زبان وچوں سکھی ہوئی ہے، حضور دی بارگاہ چوں جنہ نے یہ قرآن دا علم حاصل کیتا ہے۔ جدوں انہوں نے نجاشی دے دربار دے اندر قرآن دی تلاوت کیتی نا تے نجاشی بادشاہ دیاں اکھاں وچ ہنجو، ساری محفل دے اتے سناٹا چھا گیا، ہر اکھ اشکبار ہو گئی، نجاشی بادشاہ دی داڑھی اتھرواں دے نال تر ہو گئی۔ جدو جناب جعفر رضی اللہ تعالیٰ عنہ قرآن دی تلاوت ختم کیتی نا تے نجاشی بادشاہ نے ایک تنکا اٹھایا، اٹھا کے فرمایا قسم اس پیدا کرنے والے دی ذات دی، جو جناب جعفر نے پڑھیا وے نہ جناب مسیح ایک درجہ اگے نے تے نہ ایک درجہ پیچھے نے، اینو این جویں انہاں نے قرآن دے لفظ پڑھے نے اللہ نے اسی طرح انہاں دی شان بیان کیتی ہوئی ہے۔ اس کا پھر پتہ چلیا مطلب یہ وے
کہ جدوں یہ حبشہ دی ہجرت ہوئی اس تو پہلا قرآن دی یہ سورت نازل ہو چکی سی، اس وجہ کر کے پھر انہوں سورت مکی آکھیا جاتا ہے۔ اور یہ واقعہ حضور دی بعثت دے 5ویں سال درپیش آیا، اعلان نبوت فرمایا جدو 5 سال گزر گئے اس سال یہ واقعہ درپیش آیا۔ پہلے رکوع دے اندر حضرت زکریا علیہ السلام دا ذکر ہے، دوجے رکوع دی گل دسی ہے۔ پہلے رکوع وچ حضرت زکریا علیہ السلام دا ذکر ہے۔ کی ذکر ہے کہ جناب زکریا علیہ السلام دعا کرتے ہیں کہ اللہ مینوں اولاد نورینہ عطا فرما، اللہ مینوں اولاد اہلیہ محترمہ بانجھ ہو چکیاں نے، اپنے وال سفید ہو چکے نے، بڑھاپے دی عمر چ پہنچ چکے نے۔ یہ تفصیلاً ذکر گاہ پڑھا گے، خلاصہ بیان کر لگا وا جہے مضامین اس صورت وچ بیان ہون گے۔ اور جس شہر دے اندر جناب زکریا علیہ السلام نے، اس شہر دا نام یروشلم ہے، اور بیت المقدس دے امام بھی نے تے نبی بھی ہوئے نے جناب زکریا۔ اس زمانے دے جدو یہ نبی ہوئے اس وقت یہود دی سلطنت ختم ہو چکی ہی تے شاہان روم دی حکومت چلدی پئی سی بیت المقدس دے۔ ہیرد دیس بادشاہ جڑا ہے نا اس وقت حکومت کردا سی۔ اللہ دی بارگاہ چ آپ نے دعا منگی کہ مالکا مینوں اولاد نورینہ عطا فرما، تے کس وجہ تو ضعیف ہو چکے سن۔ انہاں دی بیوی اشع حضرت مریم دی خالہ بانجھ سن، تے حضرت زکریا دے ہاں اولاد نہیں سی۔ اپنی قوم دے اندر بڑے معزز و محترم سن تے بڑے پکیزہ انسان سن، تے دل دے اندر خوف یہ آئے کہ ملت اسلامیہ دے ہو سکتا کچھ لوگ اتباع نہ کرن، کچھ لوگ میری جیڑا گل نہ سمجھن، اگر اولاد ہوئے گی تو مالک فضل فرمائے گا۔ اور دوسری بات اتنے جڑی عرض کرنا چاہ رہے ہیں کہ اللہ نے دسنا سی کہ جے میں چاہواں تے بغیر موسم تو بھی پھل دے سکنا وا، جے میں چاہواں تے بغیر موسم تو بھی دے سکنا، تے جے میں چاہواں تے موسم ہوندیاں بھی پھل نہ دواں۔ اے میرے اختیار وچ، میں جنوں چاہواں پھل دواں تے جنوں چاہواں پھل نہ دواں۔ اور پھر جناب عیسیٰ علیہ السلام جدو دنیا تے آئے بغیر باپ تو پیدا ہوئے، کئی لوگوں نے تے پھر بڑی اتے تک منیا نا، انہوں نے تے نعوذ باللہ اللہ دا بیٹا قرار دے دیتا، تے کئی بد نصیب ایسے کہ جنہوں نے شریف زادہ بھی مننا مناسب نہ سمجھیا، نبی تے کجا شریف زادہ بھی نہ سمجھیا، انہوں نے کیا ہے تے ہے ہی کچھ نہیں نعوذ باللہ جناب عیسیٰ دے متعلق۔ اس تو بعد پھر تیسرے رکوع دے اندر جناب ابراہیم علیہ السلام جس طرح لوگوں دی دعوت کرنی، جس طرح انہوں نے کھانا کھلانا، جس طرح محبت کرنی، اور آپ دے والد گرامی نے جس طرح آپ دے نال حسن سلوک والا معاملہ کرنا، یعنی کہ جس طرح انہوں نے بد مزاجی نو کرنا، جس طرح جناب ابراہیم علیہ السلام نو برا بھلا کہنا تے جناب ابراہیم علیہ السلام نے اچھے طریقے دے نال جواب دینا، حوصلے دے نال بولنا، ادب نو ملحوظ رکھنا، اپنی سوچو وچار نو ہر وقت اپنے والدین دے ادب دے اندر جھکا کے رکھنا، کدی بھی بے ادبی دے جملے نہ کرنے، اس بات نو بیان کیتا۔ چوتھے رکوع دے اندر اولو العزم پیغمبران دے انہاں خصوصی کمالات نو ذکر کیتا جڑے اللہ نے خاص اپنے پیغمبران نو عطا کیتے، اور اس تو بعد پھر جڑے اولو العزم پیغمبران دے بچے سن جنہاں نے اللہ دی فرما برداری کیتی انہاں دا، اور جڑے انبیاء دے بیٹے نافرمان سن جنہاں نے
دین حق نو چھڑ دیتا تے باطل دا ساتھ لیا، باطل دا دامن پکڑ لیا، انہاں دا ذکر کیتا اور دسیا کہ 5ویں رکوع دے اندر آخری جڑا اس آیت دا رکوع ہے اس دے اندر اللہ کریم نے منکرین قیامت دی غلط فہمیاں نو دور کیتا۔ جو لوگ اللہ دے ہاں واسطے بیٹے اور بیٹیاں بناندے نے انہاں دیاں گلاں نو رد کیتا، اور جو لوگ قیامت دا انکار کردے نے انہاں لوگاں نو دسیا کہ اللہ وحدہ لا شریک جدو چاہے قیامت بھی برپا کر سکتا ہے تے جدو چاہے زندہ بھی اے چیزاں نو جڑا اللہ کریم نے اور بیان کیتا اور دسیا کہ جڑے گمراہ فرقے نے او کیڑے نے، جڑے میرے بندے نے او کیڑے نے، تے میرے معاملات ایسے نے فرمایا کہ جے میں چاہواں تے بغیر باپ تو بھی پیدا کر سکنا وا، تے جے میں چاہواں تے مردیاں نو بھی زندہ تے جیوندیاں نو بھی مار سکنا وا۔ ان اللہ علی کل شیء قدیر، میں ہر چیز تے قادر ہاں، میں ہر چیز تے قادر ہاں۔ جے مالک نے زندگی عنایت فرمائی، صحابہ نے ساتھ دیتا، پھر انشاءاللہ الرحمن باتاں نو تفصیلاً تھوڑا تھوڑا کر کے قرآن پاک دی آیات دا سہارا لے کے تلاوت کریں گے۔ دعائے کہ مالک سونا عمل اور سمجھ دی توفیق عنایت فرمائے، آمین۔